کوئی آپ تے نہیں نچدا، پیار نچاؤندا اے، ہائے پیار نچاؤندا اے۔ السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ یوسف خان دی بڑی ہی بہترین فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں اور تہانوں دسدا جاواں کہ ایہہ فلم یوٹیوب تے موجود نہیں ہے۔ اس فلم دا ناں ہے آخری گولی۔ 30 دسمبر 1977 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم آخری گولی۔ اس فلم نوں یاسر پروڈکشن نے ریلیز کیتا سی تے اس فلم دا جیہڑا موضوع ہے ایکشن، لڑائی، مار کٹائی، سسپنس ہے، پولیس مقابلہ ہے۔ اس فلم دے اداکار ہن یوسف خان، آسیہ، مصطفیٰ قریشی، انیتا، نیّر سلطانہ، کمال ایرانی، اجمل، امروزیہ، خالد سلیم موٹا، ناصرہ، سیما، لاڈلا تے فرید احمد۔ ہدایات رحمت علی، فلم ساز ملک محمد اکرم۔ اینوں لکھیا ہے سعادت حسین نے تے ایہدا میوزک دتا ہے کمال احمد نے۔ اس فلم دے شاعر ہن خواجہ پرویز، گلوکار نور جہان، مالا، مہناز، ناہید اختر تے افشاں۔ کیمرہ مین عاشق مرزا۔ تے اس فلم دے جیہڑے مشہور گانے ہن اوہ ایہہ ہن: ایہہ معصوم جوڑی جوانیاں مانے تے روے اک دوجے دے نال، مہناز اور افشاں دی آواز وچ اے۔ ایہہ معصوم جوڑی جوانیاں مانے، ایہہ معصوم جوڑی۔ کسے نال جدوں اکھ لڑدی اے، ناہید اختر دی آواز وچ اے۔ کسے نال اکھ جدوں لڑدی اے، اکھری جوانی ضد کردی اے۔ کوئی آپ نہیں نچدا، پیار نچاندا اے، نورجہاں دی آواز وچ اے۔ کوئی آپ تے نہیں نچدا، پیار نچاؤندا اے۔ کوئی محرم دل دا جگ وچ نہیں ملدا، مالا دی آواز وچ اے۔ کوئی محرم دل دا نہیں جگ وچ ملدا۔ یاد کر سوہنیا میں وی تیری کجھ لگنی آں، مہناز دی آواز وچ اے۔ یاد کر سوہنیا، میں تیری کجھ لگنی۔ اس فلم دے اندر یوسف خان نے بڑا اچھا کم کیتا ہے اور خاص طور تے مصطفیٰ قریشی نے ینگ ٹو اولڈ کردار اندر بڑا ہی زبردست کم کیتا ہے۔ نیّر سلطانہ نے ملکہ جذبات بڑا اچھا ہی کم کیتا ہے، اس the music بڑا اچھا، اس دی کہانی بڑی اچھی ہے اور بدقسمتی دے نال ایہہ فلم یوٹیوب تے موجود نہیں ہے۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔